رہ گیا دنیا تے، ماں باپ تے ہے نہیں۔ تے اوہنوں دیکھ لئی دا۔ صاف کر لیا۔ چلو، دھوتا گیا۔ ہیں منیب؟ ماشاءاللہ جی، میں کٹدی پئی ادرک، لہسن اور ہری مرچ۔ ایہہ دیکھیں جی، میں کہیا مصالحہ بنا لواں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے، جنہاں دی اولاد نہیں، اللہ نیک صالح اولاد دیوے۔ تو جی، ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے۔ اور ایدھر میرے پیاز وی پکدے پئے نیں۔ ایہہ دیکھو، پیاز میرے براؤن ہو رہے نیں۔ ایہہ دیکھو، اور پھلیاں وی میں دھو کے لے آئی سی، وچ پانی پاتا جے میں، پانی چ بھیگ رکھیاں ہوئیاں۔ اوہدے میں کہیا پیاز براؤن ہو جان گے، ایدھر میرا مصالحہ بن جائے گا۔ میں پانی ایہدے وچ۔ بنا لیا مسالہ اور یہاں پہ پھلیاں بھی دھو لی ہیں، پیاز براؤن ہو چکے ہیں اور ٹماٹر کاٹ رہی ہیں۔ ہاں، تھوڑے جیہے نا پیاز اینے براؤن نہیں ہوئے، تھوڑے جیہے سفید سفید سی۔ میں کہیا ذرا براؤن ہو جان، اونی دیر تک میں کہیا میں ٹماٹر کٹ لینی آں چھوٹے چھوٹے۔ اور ٹماٹر وی نا نرم ہی ہوئے پئے بالکل گرمی دی وجہ نال نا۔ ہن بس پیاز براؤن ہون والے ہی نیں، ٹماٹر کٹے جان۔ پیاز براؤن ہو چکے نیں، ہن پانے آں جی مصالحہ۔ اگ ہلکی ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مصالحہ پانے آں۔ نال ہی نا تھوڑا جیہا بھن کے نا فیر پاواں گی ٹماٹر۔ ذرا کہ ہری مرچ اور ادرک لہسن تھوڑا جیہا لال ہو جان اور فیر پاواں گی ٹماٹر۔ ایہہ ذائقہ صحیح بندا اے سالن دا نا۔ اور ماشاءاللہ جی لال ہو گیا وا ادرک اور لہسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور میں کہیا میں ٹماٹر پا لاں۔ فلاس پتہ نہیں کتنا کتھے آ، پتیلی نا بھڑکی جا رہی اے۔ فلاس دے نال پتیلی تھوڑی جاندی، مینوں دیکھ کے دینا، اچھا؟ ہاں جی۔ ہاں، اندر پیا ہونا۔ اور میں پانی دے نال ہی لال مرچ پا داں گی۔ یہ لو فلاس۔ مل گیا؟ ہاں جی۔ ایہدے نال نا پتیلی پھڑنی آسان ہو جاندی اے۔ ہن آسان۔ مرچاں پا تیاں لال میں، ہن تھوڑا جیہا نمک پاواں گی جی۔ ٹماٹر وغیرہ سارے گل جان گے اور مصالحہ بن جائے گا۔ ایہہ دیکھو، ٹماٹر وغیرہ بالکل ہی گل گئے نیں، بالکل مصالحہ بن گیا اے۔ ہن پانے جی پھلیاں، پھلیاں پا کے اور تھوڑا جیہا بھناں گے، تھوڑا ہلکا جیہا پانی پا کے دم لا داں گے، کیونکہ آلو نہیں پانے۔ میں کہیا اج کلیاں پھلیاں بنانیاں نیں۔ آلو وی دو قسماں دے آ گئے نیں ہن۔ موسم اس طرح دا اے نا کہ اس موسم چ مٹھا آلو اور نمکین آلو آندا اے۔ کہندے نمکین اے سبزی والے، لیکن جدوں ہانڈی پکائیے نا سالن، اور مٹھے آلو دی وجہ نال سارے مٹھا ہو جاندا اے۔ میں کہیا ایہدے وچ نا میں نہیں پاندی اج آلو، اج کلیاں پھلیاں بناواں گی۔ بسم اللہ۔ تھوڑا جیہا پانی پا کے نا میں دم لا تا، میں کہیا ہن پھلیاں گلدیاں رہن گیاں۔ اور ساڈے نا گھر دے پچھلی سائیڈ تے رہندے نیں ہمسائے، اوہناں دے گھروں آوازاں آ رہیاں جی، میلاد اوہناں گھر، اور اوہ جا رہے نیں جی عمرے تے۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ سب نوں مدینہ دکھاوے، زیارت کراوے۔ بڑی خوشی ہوندی اے کوئی جاندا اے سن کے۔ اور نعتاں دی آواز آ رہی اے، اور نعت پڑھن دے، نعت وی میرے پسند ہی پڑھن دے جی۔ جس نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، بیڑا محمد والا لیندا پیا تاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ حاجیاں نے اٹھ سویرے بہہ کے روضے دے نیڑے، حاجیاں نے اٹھ سویرے بہہ کے روضے دے نیڑے، رو رو کے سوہنے اگے عرضاں گزاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ حاجیاں نے چمی جالی، جالی او کرماں والی۔ حاجیاں نے چمی جالی، جالی او کرماں والی۔ لکھ پہرے داراں بھاویں جھڑیاں نیں ماریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، بیڑا محمد والا لیندا پیا تاریاں۔ ماشاءاللہ، سبحان اللہ، واقعی نعت بہت اچھی، اور پڑھن ڈئے سی، میرا وی دل کر پیا اور میں وی پڑھ لئی، بس جنی کو مینوں آئی اے۔ اماں جی، اللہ کا گھر دور ہے؟ ہاں، دور ہے، لیکن اوہ سوہنا بلاوے تے کوئی دور نہیں ہے۔ انشاءاللہ ضرور بلائے گا سانوں وی اور اسیں وی جاواں گے۔ باجی، دل کا جداں ایویں سنیدا نا بھئی عمرے تے جا رہے، حج تے جا رہے، بڑی خوشی ہوندی اور اینا فیر دل اداس ہوندا ہے نا کہ دل کردا اسیں وی اڈ کے چلے جائیے سوہنے کول۔ بس جدوں اوہدی رحمت ہوئے گی، اوہ ضرور بلائے گا اور ضرور جاواں گے۔ جدوں بلائے گا، اودوں دور نہیں ہونا، اوہ ساڈے دل دے قریب ہی ہونا کہ اسیں فٹافٹ اڈ کے چلا جانا اے۔ انشاءاللہ ضرور جاواں گے۔ اللہ تعالیٰ سب نوں دکھاوے مدینہ اور اللہ تعالیٰ سانوں بلاوے جی۔ ماشاءاللہ جی، میں گنھدی پئی آٹا، ایہہ دیکھو جی، تے سالن تھوڑی کو دیر اے، میں کہیا آٹا وی گنھ کے رکھ لئیے، نال ہی فیر کھانا بنانے آں، روٹی بنانے آں۔ اور پرات تھلے نا میں کپڑا رکھیا، پرات بہت ہلدی سی، تے میں نیچے کپڑا رکھیا، میں کہیا زمین تے وجدی اک پرات نوں۔ اور مہمان آئے سی، میرے بھائی آئے نیں اج۔ تے میں کہیا چلو، اوہناں نوں کہیا، میں کہیا تسیں اتھوں کھانا کھانا، میں کہیا ہنے میں آٹا گنھ لینا۔ ماشاءاللہ جی، میں بنا لئی روٹی، سالن تیار ہو گیا سی۔ ایہہ دیکھیں جی، پھلیاں دا سالن تیار ہو گیا اے۔ اور میں کہیا پکائی جاواں گی، اقرا نوں بھکھ لگی ہوئی کہہ رہے، اور نال نال کھائی جان گے بیٹھ کے، ٹھیک اے؟ ہاں جی۔ ہاں جی۔ اور کئی بھین بھائی کہندے آ کہ باجی تسیں نا اردو وی بولیا کرو، کہ کئی بھین بھائیاں نوں نئیں نا سمجھ آندی فیر پنجابی دی، کیونکہ اسیں تے پنجابی، ہر بندہ پنجابی نہ بولدا۔ چلو میں کہیا بھئی کوشش کردے آں، آہستہ آہستہ اردو وی بولیا کراں گے۔ تے ایہہ کہ وچ اردو وچ پنجابی، چلو فیر بولنی آ جائے گی نا آہستہ آہستہ، ایہہ ظاہر اے کوئی وی کم یکدم تے نئیں نا۔ ہاں جی، ماشاءاللہ جی، کھانا کھا لیا سی سب نے اور میں کہیا برتن نال ہی دھو لواں میں، کیونکہ کھرے وچ ہن چھاں آ گئی اے، کیونکہ موسم چینج ہو گیا نا، ہن کھرے چھاں آ جاندی اے، پہلے دھپ ہوندی سی اس ٹائم تے۔ کافی فرق پے گیا، دن چھوٹے ہو رہے آ نا، اور راتاں وڈیاں ہو رہیاں نیں۔ تھوڑے جیہے برتن نال دھو لواں۔ جی، بچے تیار ہو چکے نیں اور سپارہ پڑھن جا رہے نیں۔ وضو کر رہے منیب اور اقرا وضو کر رہی، کر رہے؟ ہاں جی۔ تیار جے؟ ہاں جی۔ چلو بھئی ماشاءاللہ جی، چلو فیر پڑھن دا ٹائم ہو چکیا اے اور سکول دا کم تسیں آ کے لکھو گے فیر۔ چلو جی، تسیں آ کے لکھ لینا۔ ہاں جی۔ وہ جب ہم اسکول گئے تھے نا، پھر وہ ٹیچر نے جلدی چھٹی دے دی۔ اچھا، آج جلدی چھٹی ہو گئی۔ کام بھی نہیں ملا پھر۔ اچھا، اج کام نہیں ملا۔ چلو جی، آج تو پھر موجے ہی موجے۔ ہیں منیب؟ اج کم نہیں ملیا۔ چلو فیر سپارہ تے پڑھ کے آؤ فیر۔ چلو۔ دا ٹائم ہو گیا اے، میں کہیا ذرا فرش دھونے آں، کیونکہ چار چفیرے اٹاں ہو جاندیاں گرم اور بہت زیادہ ہو جاندا جی سیک، اور نیچے فرش وی گرم۔ اور دیکھو بالٹی بھری اے میں، ہن میں سیڑھیاں وچ سٹاں گی۔ دیکھیو تسیں پانی جاندا، پانی جا ماراں گی نا، اوہ پانی تھلے جائے گا اور سیڑھیاں چوں نا ہوا ٹھنڈی آئے گی۔ فیر تھوڑی دیر دروازہ کھول داں گے، باہروں ہوا آئے گی ذرا۔ ایہہ دیکھو جی، منیب دا پسینے دے نال قمیض، پڑھ کے آئے نیں عربی، اوہ سپارہ پڑھن گئے سی۔ حالانکہ باجی ول پکھا چلدا اے، لیکن گرمی اینی اے تے پسینے نال دیکھو کپڑے بھجے پئے نیں۔ اور جی پکھا میں لے کے آئی باہر، بالکل ایہدی موٹر، ایہہ دیکھو۔ پکھا چکو، موٹر بالکل ہی نا لمک جاندی اے ہتھ چ تے اوہ چلدا ہی نہیں اے، ہن بالکل بند ہو گیا چلنا۔ اور اسیں ہجے وی اپنی اوس سسٹر دا بڑا شکریہ ادا کردے آں کہ ساڈے گھر اوس وقت پکھا نہیں سی، اوہنے بھیجیا پیسے یو کے توں، اسیں ایہہ پکھا لیا۔ جدوں وی اسیں پکھا دیکھدے، چلانے آں، سانوں اوہدی یاد آندی، اوہدی مہربانی۔ اللہ تعالیٰ اوہدی بچی صحت نوں سلامت رکھے، آمین۔ اسیں اوہناں نوں دعاواں ہی دیندے رہواں گے کہ اسیں کہ ساڈی زندگی ہے جی۔ اور پکھا اج دا ہن اسیں چلا رہے آں، کیونکہ ہجے اوہناں نوں ضرورت نہیں اے نا، بیٹا دور گیا کم تے، پتہ نہیں مہینے بعد آندا، کدوں آندا۔ اونا چر فیر میں کہیا اسیں چلانے آں، جیویں وی گنجائش ہوندی اے، فیر اوہ صحیح کرانے آں، پتہ لوانے آں کہ کنے پیسے لگدے آ۔ اس طرح ہی میں کہیا بالٹیاں بھر بھر کے نا ادھر ماراں گی اور دو تن بالٹیاں ماراں گی۔ اور جیویں پانی ماریا نا فرش تے، پانی گرم ہو گیا، فیر جھاڑو لا داں گی اور فرش صاف ہو جائے گا۔ ایسے بہانے فرش وی دھپ جائے گا، صفائی ہو جائے گی۔ جنا تک بیٹھے ہونا، دیکھو تو ظاہر اے صفائی کرنی اے نا۔ ہاں، صفائی تے خدائی۔ خدائی، جتھے صفائی اے، اوتھے خدائی اے۔ بندہ بہوے، صاف ستھرا گھر کر کے بہوے، کوئی مہمان وی آوے تے اوہ وی کہوے ہاں بئی ایہہ اچھے لوک نیں بئی صفائی، اپنا گھر دا خیال رکھدے نیں۔ ایہہ تے نہ باہر جا کے کوئی ساڈی کرے، گل بات کرے گا، ایہہ لے بئی ایویں بیٹھے نیں، صفائی وغیرہ وی نہیں گھر دے کردے، ایویں بیٹھے نیں۔ کئیاں گھراں چ میں دیکھیا وا کھلارے پئے ہوندے آ، بیٹھیاں ہوندیاں آرام نال، کوئی پتہ نہیں صفائی کرنی آ، چارپائیاں ڈٹھیاں، بسترے کھلرے، برتن کھلرے، نہیں اچھا لگدا ایویں۔ صفائی، دھلائی، جھاڑ پوچھا، برتن صاف، ہیں، ہر شے دھو ماری۔ ہور نہیں، اجے تھوڑی رہندی آ۔ کدی منہ وی دھوتا ای؟ صاف کر لیا۔ چلو، دھوتا گیا۔ ہیں منیب، دھوتا گیا منہ، دیکھیں۔ ہاں جی۔ منیب دا منہ دیکھو تسی پسینے۔ رات نوں فیر بلب بالن دی ضرورت نہیں نا پئے گی، ایہدی روشنی بڑی ہو جانی۔ ہیں؟ منیب ہس گئی۔ تھوڑا ادھر نوں ہو جاؤ۔ ادھر اوکھے ہو گئے، ادھر ہوندے۔ پکھا لانا سی، اوہ لان لگی سی باہر کڈھ کے، اوہ دوبارہ چل گئی جی۔ لانا نہیں ہوندا، چلانا ہوندا، چلانا۔ ہاں، چلانا سی، لائٹ چل گئی اے۔ تے ہن میں بیٹھ گئی آں، پانی میں ایسے واسطے بند کر، دو بالٹیاں ڈول کے بند کر دتا اے کہ لائٹ تھوڑی دیر تک شاید آ ہی جاوے، فیر دوبارہ شروع ہو جانی اے۔ خیر نال تیرا بھرا وی ہے تاں صفائیاں ہو رہیاں کہ ویسے ہی؟ ہاں جی، میرے بھائی آئے دوپہر دے، ویسے ہی آئے، ملن گلن آئے نیں، لاہور گئے سی تے کم کردے آ نا، ملن گلن آئے، بڑی خوشی ہوئی۔ بھرا ہی تے رہ گیا دنیا تے، ماں باپ تے ہے نہیں۔ تے اوہنوں دیکھ لئی دا، اوہدے چ ماں باپ دیکھ لئی دے آ، حوصلہ ہو جاندا بئی چلو ساڈا بھرا تے آ، ماں باپ دا ناں تے ہے نا دنیا تے۔